کرام رب کائنات نے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ رب ذوالجلال نے فرمایا بڑی برکت والی او ذات جے دے قبضہ قدرت دے اندر جہاناں دیاں بادشاہیاں نے اور رب ہر چیز دے اُتے قادر ہے، او مالک ہر چیز دے اُتے قادر ہے، او مالک جو چاہے کر سکدا ہے، کوئی اس نو منع نہیں کر سکدا۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ اللہ دے بہت بڑے ولی گزرے نے، اپنے دور دے بہت بڑے بادشاہ بھی گزرے نے۔ اللہ اکبر۔ اپنے گھر دے کمرے دے اندر آرام فرما رہے نے، اپنے بستر استراحت جو آرام فرما رہے نے، اچانک چھت جو کسے دے چلن دی آواز آئی کہ چھت جو کوئی بندہ چلدا پیا ہے۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ نے آواز دیتی، اس وقت کون ہے چھت جو چلن والا؟ اس وقت چھت جو کون آ گیا چلن والا؟ اللہ اکبر۔ اتو آواز آئی میرے ہٹھ گم ہو گئے نے، میں اپنے ہٹھاں دی تلاش کے اندر آیا۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ دی اکھ لگ گئی۔ دوسرا دن ہویا تے پھر ویکھیا چھت جو کسے دے چلن دی آواز آئی۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ کہنے لگے نے کون ہے چھت جو چلن والا؟ او بندہ کہنے لگیا، آن والا کہنے لگیا میرے ہوٹ گم ہو گئے نے، چھت جو تلاش کرن واسطے آیا۔ حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ فرمان لگے نے اے بندہ خدا، کل رات بھی تو اپنے اٹھانو چھت دے تلاش کر رہا سے، آج بھی تو چھت دے اٹھانو تلاش کر رہے ہیں۔ چھتاں دے اٹھان دا کی کم میں؟ اٹھ چھتاں تو کدے چڑے نے، اٹھ چھتاں تو کدے ملے آئے نے۔ اگر تو اٹھانو تلاش کردا تے جنگلاں دے اندر تلاش کر، اٹھانو تلاش کردا تے صحراواں دے اندر تلاش کر، اٹھانو تلاش کردا تے ریگستاناں دے اندر تلاش کر، اٹھانو تلاش کردا تے دیہاتاں دے اندر تلاش کر، اٹھانو تلاش کردا تے بستیاں دے اندر تلاش کر، اٹھانو تلاش کردا تے شہراں دے اندر تلاش کر۔ اٹھ چھتاں تے کتھوں آ گئے نے؟ چھتاں تو اٹھ کدی لبے نے؟ اللہ اکبر۔ اور جیڑا بندہ اللہ اکبر او آن والا سی او کوئی عام بندہ نہیں، اللہ دے حکم دے نال فرشتہ آیا۔ ابراہیم علیہ السلام دی قسمت دے ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ دی قسمت دے اندر ہدایت آ گئی۔ ابراہیم علیہ السلام ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ دیاں دعواں اس رب کائنات نو پسند آ گئیاں، ہدایت دا ٹائم آ گیا۔ او فرشتہ بندے دی شکل دے اندر سامنے آ گیا، آ کر کے کہنے لگیا میں اپنے ہوٹھاں نو تلاش کرن واسطے آیا۔ ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ کہنے لگے نے چھتاں دے اوتے اٹھاں دا کیڑا کم ہے؟ او فرشتہ کہنے لگیا اگر چھتاں دے اوتے اونٹ نہیں آ سکدے نے تے پھر یاد رکھ انہاں نرم و گداز تختاں دے اوتے تے انہاں نرم و گداز ریشم یا قالیناں دے اوتے انہاں بستراں دے اوتے بھی رب نہیں مل سکدا۔ اگر رب دی تلاش کرنی ہوے تے جنگل دے اندر جانا پوے گا، رب دی تلاش کرنی ہوے تے جگہ جگہ دے اوتے رب نو تلاش کرنا پوے گا۔ اے بندہ خدا تو رب نو اپنے بستر تے تلاش کردا پیا ہے، بستراں تے رب نہیں ملدی، تینوں زمین دی خاک چھاننی پوے گی تاں کدھر جا کے رب تیرے تے راضی ہوے گا۔ اے مکالمہ ختم ہو گیا۔ دوسرے دن صبح دا ٹائم ہے، ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ اپنے دربار وچ بیٹھے ہوئے نے، ایک کنیز نے اپنا بستر سجایا۔ ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ دا بستر سجایا، خوب انہاں بستر دی صفائی کی تھی۔ او کنیز تھوڑی جئی دیر واسطے بستر دے اوتے لیٹ گئی، جو ہی لیٹی تے اکھ لگ گئی۔ بڑا نرم و گداز بستر ہے، بڑا نرم و ملائم بستر ہے، بڑا سونا بستر ہے، او جو تے لیٹی تے اکھ لگ گئی۔ اللہ اکبر۔ تھوڑی دیر بعد حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ آئے نے، آپ دے نال آپ دے نوکر چاکر بھی نے، انہاں نے ویکھیا کہ ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ دے بستر دے اوتے ایک نوکر ایک نوکرانی اللہ اکبر ایک لونڈی تے ایک کنیز آرام کر رہی ہے۔ انہاں نے گستاخی سمجھی، انہاں نے بادشاہ دی توہین سمجھی، انہاں نے مارنا شروع کی دیا، بڑی بری طریقے دے نال ماریا، بڑی بے دردی دے نال ماریا۔ اس کنیز نو مارتے نے تے کنیز ہسی جا رہی ہے، کنیز روندی نہیں، اور لونڈی روندی نہیں، اور غلام روندی نہیں، خادمہ روندی نہیں، بلکہ ہسی جا رہی ہے۔ ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی علیہ پوچھن لگے نے اے لونڈی رون دی بجا تو ہسدی کیوں ہے؟ رونے دی بجائے تو ہسدی کیوں ہے؟ اے میرے نوکر تینوں مار رہے نے تے تو ہس رہی ہے۔ او کہن لگی تھوڑی جئی دیر واسطے میں بستر تے لیٹیاں تے ایڈی وڈی سزا مینوں مل رہی ہے تے جڑا ساری زندگی بستر تے لیٹا رہیا، آپ سوچ اے مالک او دے نال رب کائنات کیڑا کام کرے گا؟ تھوڑی جئی دیر
سے میں لیٹیاں تے اتنا میں نو مار پئیے اتنی میں نو سزا مل گئی 5 تو 10 منٹ لیٹیاں ہوانگی تے ایڈی وڈی سزا میں نو مل گئی آپ سوچ تیرا کی بنے گا ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ دے دل دے اندر خیال آیا رات والا چکر بھی ذہن وچ چل رہا ہے اللہ اکبر اے خیال بھی دل دے اندر آیا اپنی بادشاہت نو چھوڑیا اپنی بادشاہت نو چھوڑیا بادشاہت نو چھوڑ کر کے جنگل دے اندر چلے گئے نے ایک جنگل ویرانے دے اندر چلے گئے نے رب دی یاد دے اندر رب دی تلاش دے اندر رب دے ذکر وال پھر رہے نے اللہ اکبر جگہ جگہ دے تے رب دی یاد کر رہے نے جگہ جگہ دے تے رب نو راضی کر رہے نے جنگل بیابان دے اندر رب کائنات دی تلاش کر رہے نے جنگل بیابان دے اندر رب دا ذکر کر رہے نے رب دی یاد کر رہے نے دریا دے کنارے پھر رہے نے تے رب دی یاد کر رہے نے دریا دے کنارے چل دیاں رب دی یاد کر رہے نے الغاز ہر جگہ تے رب دا ذکر کر رہے نے اپنی بادشاہت نو چھوڑیا سب کچھ چھوڑ چھڑا کے رب دے ذکر والا گئے نے ایک دن دریا دے کنارے تے بیٹھ کر کے اپنی گدڑی سی رہے نے اپنی گدڑی سی رہے نے ہاتھ دے اندر سوئی پکڑی ہوئی ہے تے گدڑی سی رہے نے پھٹے پرانے کپڑے لگے ہوئے نے بالاں دا خستہ حال تے برا حال بنے ہویا اللہ اکبر تے اپنی گدڑی سی رہے نے انہاں دا وزیر دا گزر ہویا وزیر نے ویکھیا کہ ساڈا سابقہ بادشاہ دریا دے کنارے دے اپنی گدڑی سی رہیا او وزیر چل کر کے ابراہیم بن ادم رحمت اللہ علیہ کو لایا آن کر کے کہنے لگیا اے ساڈے بادشاہ تساں نے ایڈی سونی بادشاہ چھوڑ کر کے اے اپنا کی حال بنایا نے ایڈی بڑی بادشاہ چھوڑی اپنے بڑے وڈیریاں دی بادشاہت نو چھوڑیا چھوڑ کر کے اس جگہ دے آ گئے اے کیوں کم کیتے نے ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ اپنے ہاتھ دے اندر سوئی پکڑی ہوئی اس سوئی نو دریا دے اندر سٹ دتیا سوئی نو دریا دے اندر پھینکیا سوئی نو دریا دے اندر سٹیا جس وقت سٹیا تے ایک دم آواز دتی میری سوئی مینوں چاہی دیے تے دریا دیاں ساریاں مچھلیاں اپنے منہ دے اندر سونے دیاں سوئیاں لے کر کے سامنے ظاہر ہو گئی سونی دیا سویاں لے کر کے سامنے ظاہر ہو گئی اور وزیر کہنے لگیا جی اے کیڑا ماجرا ہے اے کیڑا معاملہ ہے اے کیڑا ماجرا ہے آپ نے فرمایا دسنا اے والی بادشاہ چنگی ہے یا او والی بادشاہ او بادشاہ او والی ہے جس بادشاہ دے اندر بندہ رب نو بھول جاندا ہے جس بادشاہ دے اندر رب دی یاد بندے نو بھول جاندی ہے اے او والی بادشاہ تے کہ میں رب نو یاد کردا واں میں رب دا ذکر کردا واں میں رب نال تار جوڑی ہوئی رب نے کائنات دی ہر چیز نو میرے تابع فرما دیا کائنات دی ہر چیز نو میرے تابع کر دیا اللہ اکبر تے او وزیر کہنے لگیا جی وزیر کہنے لگیا جی ایڈی بڑی بادشاہت نو کیوں چھوڑیا تے آپ کہنے لگے نے اے میں بڑے بڑے رت خانے بننا اینا گلا نال نہیں نجات تیری اوتھے عملاں دے سو دین یاد رکھی اوتھے پوچھنی نہیں کسے نے ذات تیری آپ فرمان لگے نے اے بادشاہ چنگی ہے اس بادشاہ کو تو یاد رکھ قیامت والے تیارے رب اے نہ پوچھیا تو کتنا خانے ہیں کتنا بڑ بڑے رہے ہیں کتنا بادشاہ ہیں کیڑا تیرا خاندان ہے نہیں فرمایا اتھے تیری ذات کسی نہیں پوچھنی اتھے عملہ دے ناد نبیڑے ہو سنی جے عمل چنگے ہوئی نہیں تے ذات دا کٹیا بھی ہوئے ہیں تو رب کائنات اعلیٰ مقام عطا فرما دے سیا فرمایا جے ذات ڈالیں خاندان ڈالیں اپنے کو لوچا کسی نو سمجھدا نہیں ہے تو کہندا ہے میرے کولوں والا تے کائنات دے اندر کوئی نہیں اللہ اکبر کائنات دے اندر سب تو والا خاندان سادات گھرانہ ہے جیڑا جس نو سید کیا جاندا ہے جیڑا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمہ الزہرا تو چلیا اللہ اکبر سب تو والا خاندان سادات گھرانہ ہے باقی سارے گھرانے تھلے نے کوئی گھرانہ اعلیٰ نہیں اللہ اکبر سب تو والا گھرانہ کملی والے دا گھرانہ ہے لیکن میرے کملی والے آقا نے بھی فرمایا اے میری بیٹی یاد رکھی اس جگہ دے اوتے عملاں دے نال بیڑے پار ہون گے اس جگہ دے اوتے عملاں دے نال بیڑے پار ہون گے اگر عمل چنگے ہوئے تے رب کائنات کرم کرے گا اگر عمل چنگے نہ ہوئے تے رب کسی دا خاندان نہیں دیکھدا رب کسی دا عہدہ نہیں دیکھدا رب کسی دی بادشاہت نہیں دیکھدا رب کسی دی جاؤ جلال نہیں دیکھدا فرمایا کیوں فرما رب کائنات نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم
ساڑھے نزدیک تے عزت والا ہوئے جڑا خاندان دال ہوئے جس کو پروٹوکول زیادہ ہوئے پیسہ زیادہ ہوئے جائیداد زیادہ ہوئے ساڑھے ذہن دے مطابق ساڑھے نظری دے مطابق وہ آلہ ہے لیکن رب کائنات نے فرما نہیں ان اکرمکم عند اللہ اتقاکم تو آڈی وچوں اللہ دی بارگاہ زیادہ عزت والا تے محترم زیادہ معزز او بندہ ہے جڑا تقوی دے اعتبار نال سارے کولو چنگا ہے جڑا اعمال دے لحاظ نال چنگا ہے او دا رتبہ بھی اللہ دی بارگاہ چ اعلی ہے فرما ان اکرمکم عند اللہ اتقاکم تو آڈی وچوں اللہ دی بارگاہ دے اندر معزز تے محترم عزت مآب ہوے فرما جڑا جتنا متقی تے پرہیزگار ہے متقی تے پرہیزگار دا مطلب جڑا اپنے آپ نو گناہاں کولو بچاندا ہے متقی دا مطلب بچن والا پرہیز ڈاکٹر نہیں آنو نا اگر شوگر ہوئے تے چینی کولو پرہیز کر بلڈ پریشر ہوئے تے نمک کولو پرہیز کر یورک ایسڈ ہوئے تے گوشت کولو پرہیز کر پرہیزگار دا مطلب بچن والا کس کولو فرما گناہاں کولو فرما جڑا جتنا اپنے آپ نو گناہاں کولو بچائے گا رب کائنات اس نو اعلی مقام عطا فرما دے گا لیکن اسی آپ دیا نہیں یرا میری ذات آلہ ہے تھے اللہ دی بارگاہ بھی میں آلہ یوساں اے سوچ ذہن چو کٹ لو خاندان دا کٹیا بندہ بالکل جس نو اسی کٹیا سمجھ دیاں لیکن اعمال دے لحاظ نہ اگر آلہ ہے نا تے رب کائنات اس نو اعلی مقام عطا فرما دے گا اے رب نے جڑے خاندان بنائے نے اے بطور پہچان تاکہ پہچان ہو جاوے بگر نہ اولاد ساری آدم علیہ السلام دیئے اولاد ساری آدم علیہ السلام دیئے اور اولاد ساری نوح علیہ السلام دیئے نوح علیہ السلام تیان کر کے ختم ہو گیا پھر نوح علیہ السلام تو دوبارہ اولاد شروع ہوئی فرمایا ساری اولاد آدم علیہ السلام دیئے اور ساری اولاد نوح علیہ السلام دیئے اور ساری امت کملی والے آقا دیئے فرما ساری امت کملی والے آقا دیئے فرما اس چیز تے فخر کریا کرو خاندان تے فخر نہ کریا کرو فخر اس چیز تے کریا کرو کہ رب کائنات نے سونا محمد دا امتی بنایا او محمد پاک صلی اللہ علیہ